اکھاں وچ اتھرواں دے دریا جاری ہو گئے رو کے آندیاں نے وے بابلا زارا تیرے ویڑے راضی رہی وے بیٹیاں تھوڑا کھا کے بھی راضی ہوندیاں نی وے بیٹیاں باپ دے ویڑے دکھی رہ کے بھی راضی ہوندیاں نی آندیاں نے بابل دا چمبا دے ویڑے بابل دے گلشن دے ویڑے رو کے آندیاں نے وے بابلا اج تیری بیٹی ٹر چلی اج تیری زہرا ٹر چلی لوگ میرے امام اٹھ کے کھڑے ہو گئے اج بیٹی آئی جے جدا نام سیدہ جے جدا نام طیبہ جے فاطمہ الزہرا سلام اللہ علیہ دیانی میں کتاباں اندر پڑھیا ہے حضور اٹھ کے کھڑے ہوندے حضور اٹھ کے استقبال کر دینے تے جا کے بیٹی نو سینے لندینے میرے امام نے دسیا کائنات لوگو بیٹیاں نال پیار کرنا میرے نبی دی سنت ہے بیٹیاں نال پیار کرنا کریم نبی دی سنت ہے بیٹیاں نو سینے لاؤ مدینے والا راضی ہوندا ہے کائنات والا ہے بیٹیاں نو کدی بوجھ نہ سمجھیا ہے بیٹیاں یون تے پریشان ہو یار اج کسے دے ویڑے تے نہیں آ جان اج کسے دے ویڑے دو آ جان اوے عثمان لوکی مینے دے دینے اوے سساں بھی مینے مار دیانی اوے خامد بھی مینے مار دینے آندے نے بیٹیاں جمن علی ساڑے ویڑے آ گئی اوے بیٹیاں جمن علی ساڑے ویڑے آ گئی اوے کدی کسے ماں نو دکھی نہ کرے آج کدی کسے بیٹیاں دی ماں نو تکلیف نہ دیا جائے اے لوگا اے بیٹیاں دینا لوی اللہ رے اے بیٹھے دینا لوی اللہ رے اے بیٹیاں نل پیار کریے گلشن کھل جاندائی اے رب دیاں رحمتاں جاندیانی اے لوگوں میں باپ غریب ویکھے جائے جدے ویڑے بیٹی آئی خوش خالی آ گئی اے بیٹی آئی رحمتاں دے دروازے کھولے گئے اے بیٹی آئی اللہ دی رحمت آ گئی اے لوگوں کدی بیٹی نو چڑک نہ ماری یار اے لوگوں کدی بیٹی نو دکھی نہ کر یار اے بیٹیاں دے لاڈی باپ ویندا جے اے بیٹیاں دا پیاری باپ ویندا جے اے جو منگے لے کے دے چھڑیار اے جو منگے لے کے دے چھڑیار کائنات دے لوگوں پھر دے پتہ ہی کوئی نہیں اے بیٹیاں بگانیاں ہو جانیاں اے بیٹیاں تیرے ویڑوں ٹر جانیاں ایک دن آ جانا اے دی ڈولی اٹھ جانیاں پھر باپ بھی چھم چھم روندے ویکھن پھر ویر بھی ٹکرا مار دے ویکھن اے ویڑے وچ رونق ٹر چلی جے اے رونق بیٹی نال ہوندی جے مینوں اللہ دی عزت دی قسم اے باپ مزدوری کر کے آیا اے باپ دیاڑی لا کے آیا اے پانی بیٹیاں دیندی جے اے کھانا نو فکر بھی بیٹیاں نہیں ہوندی پھر باپ دے سینے لگی چمڑ جاندیاں نے بابا جی کی باپ رویا جے ایک 80-90 سال دا بابا میرے سامنے رویا ہے آندہ سلطانی صاحب بیٹیاں دے دکھ ماری دے دے جے سلطانی صاحب بیٹیاں دے دکھ مکا دے دے میں کہا بابا دست صحیح کی ہویا آندہ کاری صاحب میری کوئی بیٹی جے آج اپنے خامن دے ویڑے بچ رہندی ہے آندہ کاری صاحب راتی فون ہوتا ہے آندھی ابا میں بڑی تنگ ہو گئی وے بابلا تیری رانی اجڑ گئی وے بابلا تیرے گھر دی رونق پریشان ہو گئی اوے میں ہاتھ جوڑ گیا نہ بابا نو اے لوگو پتہ نہیں بیٹیاں نو سکون ملے کہ نہ ملے پتہ نہیں بیٹیاں نو چین ملے کہ نہ ملے اے سارے تمنا پوری کریار او دے دل دیاں ریجاں پوریاں کریار آندہ کری صاحب جدو بیٹی دا فون ہوندا جے ایک باری آندی ابا
جدوں دی تیرے ویڑیوں آئی وے بابلا دل دا سکون مک گیا وے بابلا صبح بھی تیری رانی نو مارا پیندیاں وے بابلا راتی بھی گالاں پیندیاں وے بابلا تیری پگڑی بچان دی خاطر وے بابلا ساری رات رونی رو کے کم بھی کرنی پھر چپ کری جانی آنی میرا بابل کتے بیست نہ ہو جائے میرے بابل دی عزت نہ خراب ہو جائے آندہ کری صاحب جدو باندھو دا فون ہوتا ہے جدو بیٹی دی کہاں لوندی کری صاحب میرا کھانا چھٹ جاندہ جائے کری صاحب میری بھوک مک جاندی جائے آندہ کری صاحب میری پیاس مک جاندی جائے اوے لوگو اوے تیاں نو برا نہ سمجھیا جائے اوے تیاں نو بوجھ نہ سمجھیا جائے میرے تے تیرے نبی دے ویڑے چار آئیانی میرے تے تیرے رسول دے ویڑے چار آئیانی چاری بیٹیاں آئیاں نبی راضی ہوئے نے چاری بیٹیاں آئیاں نبی خوشی ہوئے نے اوے تیرے ویڑے ایک بیٹی ہوئے پھر بھی پیاری کریا کر تیرے ویڑے دو بیٹیاں آن پھر بھی پیاری کریا کر آج میری گل مسلمانوں دل تے پکی کر لیا رہے آج میری گل دل تے نقش کر لیا رہے اوے پتری لالچی ہوندے اوے تیاں لالچی نہیں جے ہوندیاں اوے تیاں بڈیریاں ہو جان پھر بھی میکیاں دی کھچ کھاندیاں نی پھر بھی اماں یاد کر کر روندیاں نی پھر بھی بابا یاد کر کر روندیاں نی حضور بیٹی نو سینے لایا ہے پھر منظر کائنات تالیو بھی آیا ہے اوے بیٹیاں تیرے ویڑے آ جان تیری بیٹی کسے دے ویڑے چلی جائے لوگوں پیار کریا جائے دکھی نہ کریا جائے جدو سیدہ دی جان دا ویلا ہویا ہے جدو فاطمہ دی جان دا ویلا ہویا ہے سلمہ اندر گئیاں فرمایا بیٹی تیار ہو جا بیٹی علی لین واسطے آئے سیدہ روئیاں جائے سلمہ دوڑ لاگے کریم نبی دے سامنے ہاتھ جوڑے اکھاں وچ اتھرو آگے عرض کی تی سونیا اج بیٹی روئی جے اج سیدہ رو پیانی کائنات مسلمانوں حضور جا کے بیٹی نو سینے لایا فرمایا بیٹی روئی کیوں ہے دس کوئی دکھ تے نہیں پہنچیا دس کوئی تکلیف تے نہیں پہنچی اے بیٹی دس میں تنو بڑا پیار کیتا ہے کائنات مسلمانوں جناب زارا نے ہاتھ جوڑے ہاتھ جوڑے تے اکھاں وچ اتھرواں دے دریا جاری ہو گئے رو کے آندیاں نے وے بابلا زارا تیرے ویڑے راضی رہی وے بیٹیاں تھوڑا کھا کے بھی راضی ہوندیاں نی وے بیٹیاں باپ دے ویڑے دکھی رہ کے بھی راضی ہوندیاں نی آندیاں نے بابل دا چمبا دے ویڑے بابل دے گلشن دے ویڑے رو کے آندیاں نے وے بابلا اج تیری بیٹی ٹر چلی اج تیری زہرا ٹر چلی وے بابلا اج ہمہ دیاں یاداں آیاں اج سیدہ انوما دیاں یاداں آیاں وے مری جان جینا دیاں ماواں مری جان جینا دیاں ماواں انہوں دہندہ کون پیاری اینا بیٹیاں نال پیار کریان اینا بیٹیاں نو سینے لایان اے گھر وچیاں میں بیٹی دا متھا چوم لیا کر اے بیڑے وچیاں میں بیٹی نو سینے لا لیا کر تے چھوٹیاں یون پھر بھی پیار کریا کر اے جوان ہو جن پھر بھی پیار کریا کر اینا ایک دن ٹر جانا اے بہار مک جانی نہ باپے روندے ویکھے جے آندے نے انشاءاللہ کسے دی بیٹی دکھی نہ ہوئے
جوے چرائی صاحب اللہ دی عزت دی قسم اے دنیا دے منظر وے کے اکھاں روندیاں نی اے دنیا دے منظر وے کے دل روندا جے کدی کسے باپ نو دکھی نہ کری آجے اے بیٹی روے باپ رو پیندا جے اے بیٹی روے ماں رو پیندی جے اے بیٹی ایک واری فون کر ادھی رات دا ویلا ہوے بابل دیاں دوڑاں لگ جاندیاں جے اے ماں دی رات دی نیندر اٹھ جاندی جے بھراواں دا سکون مک جاندا جے انہاں بیٹھیاں نال پیار کر انہاں بیٹھیاں نال پیار کر اج میری گل من لے تے جے برونے ملک ہے پھر بھی بیٹی نال پیار کریا کر جے پاکستان وچ وسنا ہے پھر بھی بیٹی نال پیار کریا کر اوے بیٹی جس ویڑے وچ راضی ہوندی جے اس ویڑے اتے اللہ بھی راضی جے او دا یار بھی راضی ہے جس ویڑے وچ بیٹی راضی ہوئے اس ویڑے تے خدا بھی راضی ہے خدا دا یار بھی راضی ہے خدا بھی راضی ہے خدا دا یار بھی اس واسطے یار بیٹیاں نال پیار کرو نفرت دی نگاہ نال کدی بھی نہ وے بیٹی نو تیرے گھر بیٹی آ گئی مٹھائیاں ون خوشیاں کر ربا تیرا شکر ہے اور میں تے وہ بھی لوگ ویکھے نو دعاواں کر کر کے بیٹی منگ دے کئیاں دے 5 پتر جے تے پھر وہ رب اگے دعا کر دے آندے نے مالکا تیری مہربانی سانو بیٹی عطا فرما سانو بیٹی عطا فرما انہاں بیٹیاں نال پیار کریے نا اس گھر وچ کدی بھی بے رونقی نہیں ہوندی کدی بھی بے رزقی نہیں ہوندی اللہ رزق دے دروازے کھول دیندا ہے جتھے بیٹی